بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ قلیلا ما تذکرون۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 16 رمضان المبارک 1447 ہجری، رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ ہے۔ 6 مارچ سن 2026 حسب اعلان اور حسب اشتہار خطبہ جمعۃ المبارک دا عنوان قبولیت دعا ہے۔ ماہ رمضان المبارک دیاں جتھے اور کئی خوبیاں نے کہ اے مہینہ ماہ قرآن بھی ہے، اے مہینہ ماہ انفاق اور ماہ صدقات و خیرات بھی ہے، جتھے اے اور نیکیاں اور عبادات دا مہینہ ہے، اتھے رمضان دا مہینہ دعا دا مہینہ بھی۔ دیکھنا یہ ہے کہ ساڈا شمار کنا لوکاں دے اندر ہوندا ہے، آیا جنہ لوکاں دیاں خوش نصیباں دیاں دعاواں اللہ قبول فرماندا ہے، کیا اسی انہاں وچوں ہاں یا انہاں بد نصیباں وچوں ہاں کہ جنہ دیاں دعاواں قبول نہیں ہوندیاں اور اللہ دی اور ناراضگی دا شکار ہوندے نے؟ جے اسی دعا دی قبولیت تو محرومین لوکاں وچوں ہاں تے دعا کرنی چاہیے کہ اللہ ذوالجلال سانو محفوظ فرمائے۔ تے جے اسی دعا جنہ دی قبول ہوندی ہے ان خوش نصیب لوکاں وچوں آ تو پھر اللہ دا شکر ادا کرنا چاہیے اور زیادہ تو زیادہ اللہ کولوں دعاواں کرنیاں چاہیے۔ دعا
مومن دا بہت بڑا بلکہ سب تو بڑا ہتھیار ہے، جہدے ذریعے مومن اپنے آپ کو بھی محفوظ کر سکتا ہے، اور دعا ہی وہ ہتھیار ہے کہ جہدے ذریعے مسلمان اپنے دشمن تے غالب بھی آ سکتا ہے۔ میرے سونے نبی امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دعا دے بارے ارشاد گرامی ہے کہ الدعاء مخ العبادہ، لوگوں یہ دعا جیڑی ہے یہ عبادت دا مغز ہے۔ جس بندے دے جسم وچ مغز نہ ہوئے، دماغ نہ ہوئے، بڑا سونا حسین و جمیل ہوئے اور جسمانی اعضاء بڑے پرکشش جاذب نظر ہون، لیکن دماغ نہ ہوئے، لوکی آندے نے یہ چلا ہے، یہ کملا بندہ ہے، یہ پاگل ہے، یہ دماغ ہی کوئی نہیں۔ تو جویں دماغ تو بغیر بندہ چل رہا ہے، ایویں جس عبادت وچ دعا نہ ہوئے، اس حدیث دی روشنی وچ وہ عبادت بھی چلی ہے۔ تو اس واسطے دعا دا اہتمام کرنا چاہیے اور اللہ دے سامنے ہاتھ اٹھانے چاہیے نے۔ اتھے تے آکھیا کہ دعا عبادت دا مغز ہے، ایک اور مقام تے فرمایا الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ دعا کرنا بذات خود جڑا عمل ہے وہ عبادت ہے۔ اور ایک مقام تے فرمایا میرے سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ دعا کرتا ہے تو دعا کرن والا وہ وے کہ جدے وال سفید ہو چکے نے، عمر رسیدہ ہو چکے ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے دے وال جڑے چٹے نے نا، اے میرے سامنے دعا واسطے ہاتھ بلند کرتا ہے تے میں تے ایڈا حیاواں تے شرما والا واں کہ اس بابے دے ہاتھ خالی موڑ دیاں اللہ فرماندے نے مینوں اونج ہی شرم آؤندی۔ جدو دعا قبول کرن والا ایڈا مہربان ہوئے تے پھر دعا نہ کیتی جائے تے پھر غفلت ہے نا، بدقسمتی ہے۔ تو سب تو پہلے قبولیت دعا دے اندر دعا دی اہمیت اور فضیلت نو میں تواڈے سامنے واضح کیتا ہے کہ دعا دی ساڈی زندگی چ اہمیت کتنی ہے اور دعا دا ساڈی زندگی چ کردار اور رول کتنا ہے۔ ہن یہ گل دسنی ہے کہ دعاواں قبول کرن والا ہے کون ہے اور دعاواں کرنیاں کدے سامنے چاہیے۔ تو قرآن کریم دی جو آیت میں پڑھی ہے تواڈے سامنے 20 پارہ ہے اور سورت دا نام سورت النمل ہے۔ 20 پارے دی یہ تیسری آیت ہے جو میں تلاوت کیتی ہے۔ اللہ ذوالجلال نے اس آیت کے اندر انداز استفہامیہ یعنی سوالیہ انداز اپنایا ہے۔ ساڈے کولوں اللہ نے کچھ سوال کیتے نے اس آیت کے اندر۔ امن یجیب المضطر اذا دعا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ۔ اللہ فرماندے نے کون امن یجیب المضطر اذا دعا، بے قرار بندہ تے بے چین بندہ، مصیبتاں دے اندر پھسیا ہویا تے دکھی تے لاچار بندہ، اللہ فرماندے نے جدو دعا کردا ہے مینوں دسو دیاں دعاواں نو سنن والا کون ہے؟ کیوں بھائی اے میں اللہ دے سوال دا جواب دینا جے، میرے سوال دا جواب نہیں۔ دسو ہاں بے قراری دے وقت بے قراراں دیاں دعاواں سنن والا کون ہے؟ امن یجیب المضطر اذا دعاہ، کون ہے جڑا بے قراراں دی بے قراری نو دعاواں نو پہنچے۔ اور پھر فرمایا وَيَكْشِفُ السُّوءَ، کون ہے
جڑا مشکلاں وچ پیا ہویا بندیاں دیاں مشکلاں نو دور کر دے وے۔ پھر فرمایا وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ، کون ہے جڑا تانوں زمین وچ خلافت تے بادشاہیاں عطا فرمان والا ہے؟ فرمایا الہم اللہ، دسو ہاں اللہ تو سوا کوئی اور ہے وے؟ اللہ نے ساڑی توجہ دلائی ہے اس مسئلے دی طرف۔ الہم اللہ، پہلا 3 سوال کیتے بھئی دعاواں قبول کرن والا، مصیبتاں دور کرن والا، تانوں زمین تمکن اور بادشاہی اور خلافت عطا فرمان والا کون ہے؟ پھر اس تو اگے سوال کر دیتا ہے الہم اللہ، کیا اللہ تو سوا کوئی اور ہے وے؟ قلیلا ما تذکرون، اللہ کہندا ہے اللہ تو سوا ہے تے کوئی نہیں، پر تسی نصیحت حاصل کرن والے ہے ہی تھوڑے ہو۔ معلوم ہوتا ہے کون ہے دعا قبول کرن والا؟ اچھا وہ ساڈے تو کنا کو دور ہے۔ جدو اجے اسلام دی ابتدا ہے صحابہ کرام میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اللہ دیاں صفتاں سنتے ہیں، اللہ دی محبت دل وچ پیدا ہوندی ہے۔ ایک دن پوچھا یا رسول اللہ او رب ساڈے تو دور کنا کو ہے؟ جے وہ ساڈے نیڑے وے تے اسی انہوں دل دیاں بھی سنا لئیے، تے جے وہ بہتا دور ہے تے پھر اسی انہوں اچھی آواز نال بلائیے۔ اللہ دے نبی سانوں کو رب دا تھوڑا بہت پتہ، کو رب دا تصور، کو رب دی لوکیشن، کوئی ایڈریس سانوں دیو۔ یا رسول اللہ کنا کو دور ہے؟ میرے نبی سونے اجے خاموش نے۔ اللہ نے قرآن کریم نازل فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اے میرے نبی سونیا، جدوں میرے بندے تواڈے کولوں میرے بارے پوچھن، اللہ دا انداز دیکھو، وَإِذَا سَأَلَكَ، جدوں تواڈے کولوں سوال کرن عبادی میرے بندے، انی میرے متعلق، تو سونیا جواب کی ہے؟ فرمایا فَإِنِّي قریب، میں دے بالکل ہی قریب ہاں، میں دے دور ہے ہی کوئی نہیں۔ اللہ کنا کو قریب ہے۔ قرآن کریم دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے نحن اقرب الیہ من حبل الورید۔ اے میرے بندیا، تیرے ہاتھ تیرے تو دور نے، تیرے پیر تیرے تو دور نے، تیریاں اکھاں کان نک تیرے تو دور ہے، تیرا منہ تے زبان تیرے تو دور ہے۔ وہ ایڈا تے اپنے تو آپ بھی اپنے نیڑے نہیں۔ اللہ کہندا ہے جنہ میں تیرے نیڑے ہاں، شاہ رگ نالوں بھی، اے نہیں آکھیا شاہ رگ جنہ، نہیں، شاہ رگ نالوں بھی قریب ہاں۔ اسے واسطے ہی میں کیا کرنا کہ اللہ فرماندے نے مینوں لبنا ایویں بیابان اندر، میں تے وسدا ہاں تیری جان اندر، مینوں لبنا ایویں بیابان اندر، میں تے وسدا ہاں تیری جان اندر، وہ کدے سوچ تے مار تے آنے اندر، کو لا الہ الا اللہ۔ اللہ اکبر۔ یا اللہ تینوں ملنا چاہنے ہاں اللہ سونے پر جیب خالی ہے، جیب وچ پیسہ کوئی نہیں۔ اللہ تیرے کول ملن واسطے، تیرے کول آن واسطے اللہ کنا کو کرایہ لگے گا؟
फरमाया मैनू मिलन दा लगदा किराया नहीं, किते दूर महल मैं पाया नहीं। मैनू मिलन दा लगदा किराया नहीं, किते दूर महल मैं पाया नहीं। बूए कोई दरबान बिठाया नहीं, कौला इलाहा इल्लल्लाह। होवे मर्जी जे मेरे कोले आवन दी, दुख आके ते अपने सुनावन दी। पैरी जुत्ती भी लोड़ नहीं हो, पैरी जुत्ती भी लोड़ नहीं हो भावन दी। अल्लाह कहंदा तुहाडे दुनिया दे जेड़े मोबाइल ने रज़ाई च वड़ जाओ ते सिग्नल तंग करन लग पैंदे ने। की आंदे फिर तुसी मोबाइल नूं गालां कढदे, पता नहीं क्यों नहीं ये सिग्नल आउंदे, इहदी मां नूं इंज, इहदी भैन नूं इंज। अल्लाह फरमांदे ने जेड़ा मेरा ते तुहाडा राबता सिस्टम है ना, जेड़ा अल्लाह दा ते बंदे दा कंटैक्ट सिस्टम है, अल्लाह फरमांदा जिड्डी गहराई च होवोगे ओडे सिग्नल चोखे आउणगे। अल्लाहु अकबर। फरमाया रज़ाई च पुकार। अल्लाह आंदा मैनू तो एक बंदे ने मच्छी दे पेट च पुकारिया सी, मैं ओदी सुन लई सी। क्यों भाई? ते तेरी रज़ाई की शै वे, तेरी तुलाई ते गद्दा की शै वे? अल्लाह फरमांदे ने मैनू बुला ते सही, होवे मर्जी जे मेरे कोले आवन दी, दुख आके ते अपने सुनावन दी। ओए पैरी जुत्ती भी लोड़ नहीं हो पावन दी, कौला इलाहा इल्लल्लाह। अल्लाह जदों वड्डियां कोल जाइए अगों जवाब आउंदा साबोरी सुते पै ने, साबोरी अजे हुण दौरा करके आए ने, अजे आराम फरमा रहे ने। अल्लाह तेरा टाइम टेबल की है, अल्लाह कदों सौना है, अल्लाह किन्ना को सौना है, अल्लाह किन्ने बजे उठना है। फरमाया रवां जागदा मैं कदे सौंदा नहीं, राखी जगदी करां अंग लाउंदा नहीं। रवां जागदा मैं अल्लाह ला इलाहा इल्लाहु अल हय्युल कय्यूम ला ताखुज़ुहु सिनतुम वला नौम। अल्लाह आंदा तुसी नींदर की गल करदे हो, मैनू कदे घलाहट भी नहीं आया। तुहाडी नींद का थोड़ा जिहा अग्गा पिछा हो जाए, जिहड़ा काम करदे हो तुहानू काम ही नहीं सुझदा, उंगलाटे पै हुंदे हो, कदे सज्जे डिग्गण नूं फिरदे हो, कदी खब्बे डिग्गण नूं फिरदे हो। अल्लाह आंदा काम भी मैनू तुहाडे सारियां नालों बहुते ने, पर मैं थकदा भी नहीं, उंगलांदा भी ते सौना ते फिर दूर रह गया। रवां जागदा मैं कदे सौंदा नहीं, राखी जगदी करां अंग लाउंदा नहीं। ओ तू फिर भी मेरे बूए, तू फिर भी मेरे बूए उन्हां कोल जाना जिन्ना तेरी सुननी नहीं। सौना ते दूर दी गल है, मिट्टी थल्ले छुपे होए ने, मिट्टी थले दबिया भी सालां दे साल ते सदियां दी सदियां गुजर गई ने। बंदिया उन्हां ते तेरा ईमान है, ओहदे ते ईमान ही नहीं कि जेड़ा काली रात दे हनेरे विच काले पत्थर ते काले रंग दी चिऊंटी भी चलदी होवे ते ओहदी आवाज़ पैरां दी भी सुनदा, ओहदे ते तेरा ईमान ही नहीं। रवां जागदा मैं कदे सौंदा नहीं, राखी जगदी करां अंग लाउंदा नहीं। तू फिर भी मेरे बूए आउंदा नहीं, कौला इलाहा इल्लल्लाह
اللہ اللہ کی کچھ دین تے قادر ہے یا اللہ چھوٹیاں چیزاں دینا ہے وڈیاں چیزاں دینا ہے کی تیرے کولوں کس لیول دی شے منگیے فرمایا میں تھو منگ لے جو کچھ جانا ہے او تیرا رب ہاں کیوں شرمانا ہے میں تو منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوا غیر دا کیوں بوا غیر دا کیوں اللہ کہندا کی کمی ویکھی آ میرے دربار دے اندر بوا غیر دا کیوں کھڑکانا ہے کہو لا الہ الا اللہ خالی ہاتھ آویں چوڑی بھر دیواں میں تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ تے کوٹ اسحاق والیا دعاواں کدے کولوں کرنیاں نے او دے کولوں کرنیاں نے کہ جیڑا آپ آندا ہے میرے کولوں منگو اسی کدے کولوں کرنے آ جیڑے آندے نے اے شالا نا ہی میرے آل آوے تے چنگا دوروں ویکھ لینا ہے بندہ فلانا ضرورت مند پیسے لین واسطے آ رہا ہے گھردیاں نوں آندے نے کنڈی لا دے اینوں پتہ لگے کہ دروازہ بند دے نہیں تے پھر آکھ دے نکے جے بچے نوں آندا ہے کہہ دے ابا جی گھر کوئی نہیں کی آندا چھوٹے بچے نوں جدوں کوئی آوے منگن تے کی آکھی ابا جی تے وہ بچہ پھر چھوٹا ہوندا ہے معصوم ہوندا ہے جویں سکھیا ہے اوویں ہی بول دیندا ہے آندا ہے ابا جی کہندے نے میں گھر کوئی نہیں جی اللہ اکبر اللہ کہندا کیوں انہاں تے امیداں لائیاں نہیں کیوں انہاں تے آساں لائیاں نہیں بد نصیبا اوے میرے اللہ میں تے آپ اعلان کرنا وقال ربکم ادعونی استجب لکم اوے میرے کولوں منگو میں تانوں عطا کراں گا میرے سامنے سوال کرو میرے سامنے دعاواں کرو استجب لکم میں تہاڈیاں دعاواں قبول کراں گا اور ہور کی نہ منگن والیاں نوں آکھیا کیے جڑے میرے کولوں نہیں منگدے میرا انہاں نال سلوک کی ہوے گا فرمایا ان الذین یستکبرون عن عبادتی جیڑے بھی میرے کولوں دعا کرن دے اندر تکبر دا مظاہرہ کردے نے سیدخلون جہنم داخرین اللہ کہندا ہے میرے کول آ لین میں ذلیل کر کے جہنم وچ داخل کراں گا جڑے دعا نہیں کردے نا اللہ کولوں اللہ ایڈا ناراض ہے نرا کہندا میں جہنم وچ سٹاں گا ضلالت اے بھی بڑی ہے کی آندے جی اللہ صرف اینا کہہ دیندا میں جہنم وچ سٹاں گا ہے تے بڑی ذلت ہے نا اگے آکھیا داخرین جہنم وچ سٹاں گا ذلیل کر کے استغفر اللہ اللہ سانو دعاواں کرن دی توفیق عطا فرمائے اللہ اکبر آؤ ذرا دساں وہ کیڑے کیڑے خاص ویلے نے کہ جنہ ویلیاں وچ اللہ دعا قبول فرمانا وہ کیڑے اوقات نے کیڑیاں گھڑیاں نے کہ جنہ گھڑیاں دے اندر اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں دیاں دعاواں قبول فرماندے نے میرے سونے نبی نے فرمایا ہے جیڑا بندہ بارش نازل ہوندیاں بارش اتردیاں دعا کرے میں او دی دعا نو ضرور قبول کرنا اللہ اس بندے دی دعا ضرور قبول کردا ہے کدی جیڑا ادو دعا کرے جدو میہ پیندا ہوے سانو تے پہلا یہ دعا کرنی چاہیے نا کہ اللہ جدو لوڑ ہوے ادو میہ پا دیا کرے تے جدو نہ ہوے ادو نہ پائے ساڈے تے ادو پیندا جدو لوڑ نہ ہوے تے جدو ہوے
ਉਦੋਂ ਗਰਮੀ 'ਚ ਮਰਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਕਈਆਂ ਦੇ ਸਾਹ ਟੁੱਟ ਜਾਂਦੇ, ਦਮ ਨਿਕਲ ਜਾਂਦੇ ਨੇ, ਫੌਤ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਵਿਚਾਰੇ ਗਰਮੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਉਹ ਤਬੀਅਤ ਦੇ ਨਾਜ਼ੁਕ ਹੁੰਦੇ ਨੇ, ਘਬਰਾਹਟ ਇੰਨੀ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੀ ਏ। ਇਹ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਨਾਰਾਜ਼ਗੀਆਂ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਅਜ਼ਾਬ ਨੇ। ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਰੱਬ ਨੂੰ ਜਾਚ ਭੁੱਲ ਗਈ ਏ, ਰੱਬ ਨੂੰ ਵੰਡ ਨਹੀਂ ਰਹੀ ਬਈ ਕਿਹੜੇ ਮੌਸਮ 'ਚ ਬਾਰਿਸ਼ ਪਾਣੀ ਹੈ, ਕਿਹੜੇ ਮੌਸਮ 'ਚ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਆਂਦਾ ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਰਹਿਣਾ, ਕਿਵੇਂ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਤੁਹਾਨੂੰ ਵੰਡ ਨਹੀਂ ਰਹੀ, ਮੈਨੂੰ ਸਾਰੀਆਂ ਹੀ ਵੰਡਾਂ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਤੋਂ ਜਦੋਂ ਮੀਂਹ ਪੈਂਦਾ ਹੋਵੇ ਉਦੋਂ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ? ਅਸੀਂ ਕੀ ਕਰਨੇ ਆ? ਬਾਰਿਸ਼ 'ਚ ਨਹਾਓ, ਬਈ ਨਹਾਓ, ਜ਼ਰੂਰ ਨਹਾਓ, ਤੁਹਾਡੀ ਤਬੀਅਤ ਸਾਥ ਦਿੰਦੀ ਏ। ਐਵੇਂ ਬਹੁਤਾ ਅਣਚਾਇਆ ਵੀ ਨਾ ਨਹਾ ਲਿਆ ਜੇ, ਕਿਤੇ ਬਾਅਦ 'ਚ ਬੁਖਾਰ ਲੈ ਕੇ ਪਏ ਹੋਵੋ। ਤਬੀਅਤ ਸਾਥ ਦੇ, ਜ਼ਰੂਰ ਨਹਾਓ, ਪਾਣੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੀ ਨਿਅਮਤ ਹੈ, ਇੰਜੋਏ ਕਰੋ। ਲੇਕਿਨ ਇਹ ਵੀ ਤਾਂ ਗੱਲਾਂ ਯਾਦ ਰੱਖੋ, ਅੱਲਾਹ ਕਹਿੰਦਾ ਉਦੋਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ, ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰਾਂਗਾ। मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशादे गिरामी है। जुमे वाले दिन एक घड़ी मेरे नबी सोने ने उंगली का इशारा करके फरमाया, बिल्कुल छोटी जी मुख्तसर जी घड़ी है, उस घड़ी में अल्लाह कोलों जो भी दुआ करोगे अल्लाह तुहाडी दुआ नूं कबूल फरमा लैणगे। हुण ये मेरे नबी ने नहीं दसिया भी वो केड़ी है केड़ी नहीं। उलमा ने अपने मुख्तलिफ अकवाल लिखे, कई आंदे ने अजान तो पहला, कई आंदे ने खुतबे के दौरान, कई आंदे ने पहले तो दूसरे खुतबे के दरम्यान, कई आंदे नमाज तो सलाम फेरन तो फौरी बाद। हाफिज इब्ने हजर अस्कलानी रहमतुल्लाह अलैह ने ये सारियां गल्लां दा रौला ही मुकाया। फरमाते ने कोई आंदा फलानी घड़ी है, कोई आंदा फलानी घड़ी है, तुसी सारे ही जुमे का दिन दुआवां ते अल्लाह दे जिक्र च गुजार दिया करो, भाई किसी वेले तो कबूल होवेगी ना। अल्लाह अकबर। तो जुमे वाले दिन की गई दुआ अल्लाह जुल जलाल वल इकराम ज़रूर कबूल फरमाते ने। अल्लाह सानू करन दी तौफीक अता फरमाए। मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक होर इरशादे गिरामी है। आप फरमाते ने अजान हो जाए ते तकबीर तक, अजान तो लैके तकबीर इकामत तक दा जेड़ा वक्फा हुंदा है, कितना हुंदा है? तकरीबन 15 मिनट का या 20 मिनट का। फजर की अजान होवे, फिर अजान तो लैके इकामत तक बाज़ दफ़ा आधा घंटा भी हो जाता है, 5 मिनट भी हो जाते हैं। तो अजान तो लैके इकामत तक का जेड़ा वक्फा है, ये नहीं आख्या अल्लाह वो दुआ कबूल करता नहीं, फरमाया अल्लाह उस वेले की दुआ नूं रद्द करता ही नहीं। सुनता पढ़ के, नफल पढ़ के, जो बंदा टाइम नाल पढ़ लवे तो बड़ा टाइम हुंदा है, अजान तो लैके तकबीर तक बंदा अल्लाह के सामने अपनी दुआवां कर सकता है, हारे पा सकता है। अल्लाह जुल जलाल वल इकराम ज़रूर उस वक्त अपने बंदे की दुआ कबूल फरमाएगा। अल्लाह जुल जलाल अपने बंदे के करीब हुंदा है, अल्लाह रऊफ हुंदा है, अल्लाह रहीम हुंदा है। फिर मेरे सोने नबी ने फरमाया जदों अद्धी रात हुंदी है, रात अद्धी रात तो ढल जाती है, अल्लाह जुल जलाल अरशे अजीम तो पहले आसमान ते आ जाता है। हदीस दे अल्फाज ने कि अल्लाह पाक अरश तो उतर के कित्थे आ जाते हैं? पहला आसमान, जिन्हों आसमान दुनिया कहा जाता है, ये दुनिया के करीब है ना, नज़र आता है, इस वास्ते इन्हों आते हैं आसमान दुनिया। अल्लाह जुल जलाल आसमान दुनिया ते नज़ूल फरमाते ने अपना और ऐलान करते ने हल मिन मुस्तगफिरिन, आखो जा सुभान अल्लाह, हल मिन मुस्तगफिरिन, आ जाए गुनाहगार जेड़ा भी है मेरे कोलों बख्शिश मंगे, मैं उहदे गुनाह ही माफ़ कर दियां। पिछली राती रहमत रब दी, पिछली राती रहमत रब दी ते करे बुलंद आवाज़ा, मंगण वाले कारण खुला है उस दाता दा दरवाज़ा।
دورے ساڈے تے جاگو لوگ سوالی کچھ پرواہ نہیں منگو میں تھی اے امر کرے رب عالی اوے منگن والے کارن دوست سارے ہی ملک الہی ایسا نہیں جویں فانی حاکم تے تکے دین سپاہی اللہ آندا آؤ تے صحیح اس ویلے بندیا ساری دنیا ستی ہوندی ہے یا میں ہونا تے یا تو ہونا ہے کر لیا کرنا میرے نال راز و نیاز دیاں گلاں مار لیا کرنا ہاڑے میں تے آپ بلانا حال میں مستغفرن او آ جاؤ میرے کولوں معافیاں منگ لو اور رحمت رب دی واجاں مارے آ جاؤ اللہ دے دربارے رحمت رب دی واجاں مارے اوے آ جاؤ اللہ دے دربارے اوے کر لو نیکی والے کارے موسم نیکی دے جے پیارے پھرے لبنے نہیں نظارے کر لو توبہ والے کارے کر لو نیکی والے کارے اے موسم نیکی دے جے پیارے پھر اے لبنے نہیں نظارے اے وچ حدیث بیان نے سارے سونے نبی فرمایا تے تائید ہو گئی وہ بخشے رب نے گناہ سمجھو سمجھو آ رہی ہے نا آ رہی ہے کہ نہیں اللہ خیر نال لے آئے اساں کی آکھنا ہے ہوئی تے میری یہ سوٹ سوایا ہے 10,000 دا پانجی درزی نو دیتا ہے 2500 روپیہ ڈیزائنر کیتی ہے بے مثال قسم دی نے جتی لئی ہے جتی برانڈ دی کیوں بھائی تے جے وہ ہوئی سیرے چ پئی تے کی فائدہ لین دا جتی لئی ہے میں فلاں برانڈ تو ویکھے گا تینوں سمجھ آ جائے گی اللہ اکبر میں پرفیوم منگائی ہے پرفیوم دبئیوں میں فلانے ملک تو فلانی جگہ تو اوتھوں ایتھوں میں پرفیوم منگائی ہے عید تے پھر میری ہوئی نا اللہ کہندا ہے اندر جڑا گناہاں دا ترک پایا ایو تیرے پیو صاف کرنا رومے پرفیوماں نو تے رومے سونیاں جتیاں نو تے رومے سونیاں کپڑیاں نو اللہ فرماندا ہے جڑی اندروں گناہ دے ہلے بواں دے اٹھدے نے پے او کنے صاف کرنے نے اسے واسطے ہی آنا کہ جیدی مومنو ایمان دی تجدید ہو گئی اور بخشے رب نے گناہ سمجھو بخشے رب نے گناہ سمجھو اوے سمجھو اللہ اکبر اللہ سمجھن دی توفیق دے کوئی کپڑے نویں پائے جتی نویں منگوائے خوشبوواں بھی لگائے ٹور ٹار بھی وکھائے اور جے نہیں پاپ بخشائے ویلے ایویں نے لنگائے مٹی اپنی گناہاں چ پلید ہو گئی وہ بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی اللہ سونیا ساڈی ماڑیاں دی عید کر دے اللہ جے کر دے دو جی آپس ناراض ہون میاں بیوی آپس رسے ہون بچے کہندے نے ساڈی عید کادی ہے ساڈے امی ابو ناراض نے مالکا جے تو ناراض رہوں تے ساڈی عید کوئی نہیں بننی اللہ جے تو راضی نہ ہویا اللہ ساڈی عید کوئی نہیں اللہ جے تو ساڈے تے خوش نہ ہویا تیری ذات دی قسم ہے ساڈی عید کوئی نہیں اللہ ساڈے تے راضی ہو جا تے مسکیناں دی عید کر دے سبحان اللہ
اللہ اکبر. تو اللہ فرماندے نے میری رحمت رات نو یعنی رات نو آ کے میرے سامنے دعا کریا کرو. ادھی رات نو جدو رات ٹڑ جائے میں بادشاہ ہو کے وڈا نہیں وڈیاں دا وڈا ہو کے عرش تو اتر کے پہلے آسمان تے آ جانا اور سستی دیا ماریا تیرے کولو منجی تو اتر کے مسلے تے نہیں آیا جاندہ. پینڈا تیرا بہت ہے کہ میرا کی آندے اللہ دا پینڈا بہت ہے نا. 7ویں آسمان تو اتو عرش 7ویں آسمان تو اتے وے تے اتھوں اللہ پہلے آسمان تے آیا. تیرا ہو سکتا ہے جتھے ستا ہے اوتھے ہی تیرا مسلح پیا ہوئے تو منجی تو اتر کے اوتھے نہیں آ سکتا. اللہ اکبر. اللہ ذوالجلال والاکرام توفیق عطا فرمائے. یہ تے میں دسے نے وہ گھڑیاں وہ وقت کہ جدو اللہ ذوالجلال والاکرام اپنی دعا اپنے بندے دی دعا جنہ وقتاں دے اندر قبول فرماندا ہے. آؤ ہن دساں کنہ لوکاں دی اللہ دعا قبول کردا ہے. کیڑے خوش نصیب نے کیڑے اللہ دے پیارے نے کہ جنہ دی خاص اللہ ذوالجلال والاکرام دعا قبول کردا ہے. پہلی گل تے وے جی وہ قبول کرن تے آ جائے تے شیطان دی کر لوے. وہ بے نیاز ہے تے شیطان دی دعا قبول انہیں کیتی. انہیں آکھیا نا رب فانظرنی الی یوم یبعثون. اللہ تیرے بندیاں نو میں گمراہ کرنا مینوں قیامت تک مہلت تے دے. آکھیا چل سوال تے پٹھا کیتا ہی پر کیتا تے میرے کولو ہی آنا. انکا من المنظرین جا تینوں مہلت دتی. انہیں دعا قبول شیطان دی کیتی نا تے جے نہ کرنا چاہے پیغمبر ترلے مارن ڈیا یا اللہ میرا پتر ہلاک ہوندا ہے پیا میری آنکھاں دے سامنے. یا اللہ میرے کو نہیں ویکھیا جاندا. اللہ کہندا نہیں ویکھیا جاندا تے نہ صحیح میں انہوں غرق کرنا ہی کرنا. اے ہے رب دی بے نیازی. تے ہور بے نیازی دسا منن تے آئے تے کیڑی دی من لوے. بخاری شریف دی حدیث ہے. کوئی اللہ دے پیغمبر سن علماء کرام اس واقعہ دی نسبت حضرت سلیمان علیہ السلام دی طرف کرتے نے لیکن صحیح بات جو حقیقت بات یہ ہے کہ اے اللہ دے کسے نبی سلیمان بھی ہو سکتے نے لیکن اللہ دے کسے ہور پیغمبر دا یہ واقعہ ہے. لیکن علماء جو حضرت سلیمان وال نسبت کرتے نے وہ اس واسطے کرتے نے کہ اس طرح دے واقعات عموماً حضرت سلیمان دے دور وچ پیش آئے. اس واسطے علماء کہتے ہیں کہ حضرت سلیمان دا ہی واقعہ ہے. ہو بھی سکتا ہے لیکن اللہ دے کسے ہور نبی دا بھی ہو سکتا ہے. حدیث سلیمان علیہ السلام دی وضاحت کوئی نہیں. لوکی خدمت جائے اللہ دے نبی سونےوں بارش نہیں ہوندی پئی دعا کر دیو. فرمایا آ جاؤ دعا کرن واسطے کسے کھلے میدان دے اندر چلیے. جاندیاں جاندیاں سلیمان پیغمبر نے منظر بڑا عجیب ویکھیا ہے. ایک کیڑی ہے اللہ ذوالجلال دے سامنے گڑ گڑا رہی ہے اور کی آندی ہے اللہم انا خلقم من خلقک اللہم انا خلقم من خلقک. کیڑی رنی رب رحمان اگے کیڑی رنی رب رحمان اگے. انہیں عرض نہ کیتی سلیمان اگے پڑھ ویکھ تے رکھ قرآن اگے. لا الہ الا اللہ رب کلی بارش زمین اتے کیتا ترس اس مسکین اتے. رب کلی بارش زمین اتے کیتا ترس اس مسکین اتے. انج کرم کرے ہر غمگین اتے کو لا الہ کہہ لو لا الہ الا اللہ. اللہ اکبر. کیڑی دعا کر دی اللہم انا خلقم من خلقک. اللہ سی بھی تیری مخلوقاں چو ایک مخلوقاں لا غنا بنن ان سقیاکا.
اللہ سونے تیرے پانی تو تیری رحمت تو اسی بے نیاز نہیں ہو سکدیاں، سانو ضرورت ہے۔ سلیمان علیہ السلام کہندے نے چلو واپس چلیے، امتی کہندے نے، ساتھی کہندے نے جناب دعا کرن آئے سان، دعا کیتی کوئی نہیں، بغیر دعا تو ہی واپس جا رہے ہیں۔ فرمایا اج تہاڈی دعا دی ضرورت نہیں، اج اللہ نے اپنی چھوٹی جی مخلوق دی دعا نال ہی بارش پا دینی ہے۔ یہ رب دیاں بے نیازیاں نے، قبول کرن تے آئے شیطان دی کر لوے، کیڑی دی کر لوے، نہ کرن تے آئے تے اپنے نبی دی بھی نہ کرے۔ اللہ نو کوئی پوچھن والا کیوں بھئی کو ہے؟ جے کو اللہ نو آکھے اُرا آئے نا ربا کیوں نہیں سنی یہ دی، کیوں بھی آکھ سکتا کوئی؟ کسی دی جرت ہی نہیں، کوئی مائی دا لال ایڈا جمعہ ہی نہیں۔ اللہ اکبر۔ تے اللہ فرماندے نے میریاں، لیکن پھر بھی کچھ خاص بندے اللہ ذوالجلال نے اپنے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبانوں سانو دسے کہ کچھ خاص بندے نے کہ جنہ دیاں دعاواں میں قبول کر لینا۔ میرے سونے نبی نے فرمایا ہے مظلوم آدمی جدوں اللہ دے سامنے دعا کرے اللہ او دی دعا ضرور قبول کردا ہے۔ ایک مقام تے فرمایا ہے جدو مظلوم آدمی دعا کردا ہے او دی دعا دے تے رب دے درمیان پردہ رہندا ہی کوئی نہیں، سدھی جا کے اللہ ذوالجلال والاکرام دے کان ٹکراندی ہے، اور فرمایا ادوں تک مظلوم دی دعا اللہ قبول فرماندے رہندے نے جدوں تک وہ بدلہ نہ لے لو۔ یہ بھی گل چیتا کر لو، جدو تے ظلم ہویا ہے انہیں اپنے ظلم دا بدلہ لے لیا ہے، پھر قبولیت دعا دی وہ شرط ختم۔ مظلوم دی دعا ادو تک جدو تک کوئی انتقام نہیں لیندا، یعنی اللہ ذوالجلال والاکرام نو انہیں اپنا وکیل کر لیا نا، یا اللہ میں تے انہیں جوگا نہیں ہو سونیا تو ہی یہ نال نبڑ لے۔ تو جدو انہیں بدلہ لے لیا، انتقام لے لیا، ہوں اللہ فرماندے نے پھر تو یہ مطلب اینے جوگا ہے نا، جا پھر جو مرضی پیا کر۔ اللہ اکبر۔ تو مظلوم آدمی جہدے تے ظلم کیتا جاندا ہے، جہدے تے زیادتی کیتی جاندی ہے، اللہ کہندا کوئی گل نہیں، دنیا تے کوئی تیری فریاد سنن والا نہیں نا، تیرا استغاثہ سنن والا کوئی نہیں، کوئی تیرا فریاد رس نہیں، کوئی تیرے اتھرو پونجن والا نہیں، کوئی گل نہیں بندیا میں تے ہیں نا۔ تے جتھوں تک گل ظالم دی، اللہ فرماندا ایک دن میں رکھیا ہویا ہے جس دا نام ہی یوم الدین ہے، وہ بدلے دا دن ہے، وہ دن آ لین دے تے اینو چول نو بھی میرے کول آ لین دے تے میں آپے پوچھ لاں۔ تیرا اس ویلے مقام میرے نزدیک یہ وے کہ تو دعا کر میں تیری قبول کرنا۔ اللہ اکبر۔ تو فرمائے تے مقام ہے نا مظلوم دا، تو جڑے ظالم نے اللہ نے انہاں نو، اللہ دے نبی نے انہاں نو بھی گارنٹی دیتی، فرمایا اپنے صحابی نو اللہ دے نبی نے فرمایا اتقی دعوت المظلوم، میرے صحابی جتھوں تک ہو سکے نا مظلوم دی بد دعا کو بچ کے رہی، مظلوم دی بد دعا کو بچ کے رہی۔ اے دی بد دعا دے تے رب دے درمیان کسے قسم دا کوئی پردہ حائل ہوندا ہی نہیں۔ اللہ اکبر۔ پھر میرے سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ مسافر ہے اللہ اس بندے دی دعا بھی ضرور قبول کردا ہے۔ کدی دعا؟ اسی ہن سفر دعا کریے کہ گانے سنیے؟ ایڈے ویلے نہیں اسی دعا کرن واسطے، اساں فلماں ویکھنیاں نے، اساں گانے سننے نے، ساڈے تو نہیں دعا ہوندی۔ اللہ اکبر۔ ہن گڈیاں والے نے جناب ہینڈ فریاں دا باقاعدہ بندوبست کیتا ہے، ویکھے جے وڈے وڈے ٹائم جڑے جاندے نے سیٹاں دے نال جناب آویزاں کیتیاں نے ہینڈ فریاں، لو موبائل سٹینڈ لگے نے، ایتھے موبائل ٹنگ لو نال ہینڈ فریاں لا لو تے جو مرضی لچ پونا ویکھی جاؤ۔
حالانکہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو سفر عذاب دیا ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے۔ کی مطلب عذاب دے ٹکڑیاں وچوں ٹکڑا، کسے وقت کسے حادثے دا شکار ہو سکتے ہو۔ کڈا کلمہ دے جے تیری گانے سن دیا موت آ گئی ہیں، اللہ اکبر۔ فرمایا نا اس طرح دے کام نہیں، سفر ہے دعا کرو۔ ایک مسافر بندہ ہے، گناہگار ہے، لاچار ہے اور بالکل اللہ ذوالجلال دا نافرمان ہے، پر مقام اللہ نے یہ دے دیتا ہے کہ تو مسافر ہے تے دعا کر، میں تیری دعا نو قبول کراں گا۔ ہاں شرک نہ ہوئے، مسافر مشرک نہ ہوئے۔ مشرک ہے تے پاویں وہ مسافر ہے تے پاویں جو بھی ہے، او دے آلا تے جنت آلا کام ہی مکا نا، او دا تے کوئی مقام ہے ہی نہیں۔ لیکن اے مسافر جیڑا مشرک نہ ہوئے، اللہ نال شرک نہ کرتا ہوئے، اللہ فرماندا ہے میں تیرا مقام یہ رکھیا ہے کہ سفر کردیاں میرے سامنے دعا کریا کر، میں تیری دعا نو ضرور قبول فرماواں۔ ایک اور مقام تے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اپنی اولاد دے حق وچ باپ جیڑی دعا کرے اللہ قبول کر لیندا ہے۔ کون دعا کرے؟ اسی ماں دی عظمت اینی سنائی سنانی چاہیے، ضرور سننی بھی چاہیے، پر ماں دی عظمت سنو، باپ نو نظر انداز تے نہ کرو۔ ماں دی عظمت سناؤ لیکن باپ نو اگنور نہ کرو۔ عظمت ماں دا موضوع تے وہ ہے جڑا اللہ نے قرآن وچ خود بیان فرمایا۔ میں عظمت ماں دے موضوع دے خلاف کیویں ہو سکنا؟ پر اللہ نے قرآن وچ بھی اور سونے نبی نے اپنے فرمان وچ بھی باپ دی بھی تے فضیلت بیان فرمائی ہے، ادھر بھی تے آؤ نا۔ جے دعا کرنی ہے تو آکھنا جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں نے اللہ انہاں تے رحم فرما، پیواں تے پاویں نہ ہی فرما۔ جی ماواں ٹر گئیاں نے، بھائی پیو بھی تے کئیاں دے جاندے نے نا، ہن میرا باپ کوئی نہیں تو کئیاں دے باپ کوئی نہیں، اللہ سب جان والیاں دے ماواں نے پاویں باپ نے، اللہ سب دے درجے بلند فرمائے۔ لیکن اس پاسے بھی آیا کرو، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ اپنی اولاد دے حق جیڑی بھی دعا کرتا ہے اللہ ذوالجلال والاکرام اس باپ دی دعا نو ضرور قبول فرماتا ہے۔ پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک اور ارشاد ہے، آپ فرماندے نے جیڑا بندہ بیمار ہے اللہ اس بندے دی بھی دعا نو رد کردا ہی نہیں۔ بیمار بندہ اللہ دے ہاں او دا بھی بڑا مقام ہے، او دا بھی بڑا اجر ہے، کیونکہ وہ بیماری کدے واسطے کٹ رہا ہے؟ کدے حکم نال بیمار ہے؟ بولو تے صحیح، کوئی اپنی مرضی نال بیمار ہوندا ہے؟ اپنی مرضی نال بھی نہیں ہوندا تے بندیاں دی مرضی نال بھی نہیں ہوندا۔ بیماری تے صحت کدے حکم نال؟ وعدہ گھاٹا اپنا ہو سکتا ہے لیکن مرضی اللہ دی ہوندی۔ اللہ اکبر۔ تو فرمایا بیمار آدمی اللہ ذوالجلال والاکرام اس بندے دی دعا بھی ضرور قبول فرماندے۔ پھر میرے سونے نبی نے فرمایا جیڑا بندہ حج کرن گیا ہے یا عمرہ کرن گیا ہے اللہ سانو بھی لے جا۔ اللہ رمضان دیاں کڑیاں نے، مبارک دن نے، جمعۃ المبارک دا موقع ہے، اللہ تیرے بندیاں نو روزہ بڑا لگن ڈیا ہے، بڑی ہولی ہولی بول دے نے، پر یا اللہ انہاں ساریاں نو لے جا، اللہ مینوں بھی لے جا، اللہ میریاں بھیناں تے ماواں نو بھی لے جا۔ اللہ سونیا جیڑیاں جیڑیاں تیریاں بندیاں آئیاں نے یا جیڑیاں نہیں آئیاں اللہ ساریاں نو تے ساریاں بندیاں نو بھی لے جا۔
اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا سونا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا اللہ سانو بھی صدقے اوتھے اللہ توانو بھی صدقے اوتھے زم زم دے جام پلاوے اللہ سب نو صدقے اوتھے زم زم دے جام پلاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں مدینے دیاں سونیاں گلیاں او جتھے لائیاں نبی نے تلیاں جو سیاں ویکھن چلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے اگ بھڑک دیے وچ سینے اللہ جانا ہے مکے مدینے آمین آکھو نا یار اللہ سارے نو لے جائے اللہ یہ جدائیاں جلدی تو جلدی مکا دے اگ بھڑک دیے وچ سینے اللہ جانا ہے مکے مدینے کڈ قسمت والے جینے اللہ کڈ قسمت والے جینے جنہ ڈیرے اوتھے لائے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے آکھو آمین سارے آکھو آمین تے جے نہ آکھو گے تے پھر میں انج آکھاں گا اللہ او دن چھیتی آوے تیرا حافظ مکے جاوے تے سارے آکھو نا تو پھر سارے شامل ہو جاؤ گے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے میرے سونے نبی نے فرمایا ہے جیڑا بندہ حج تے گیا ہویا ہے عمرے تے گیا ہویا ہے او دے کولو دعا کروایا کرو اللہ اس بندے دی دعا کدے رد کردا ہی نہیں پھر میرے سونے نبی نے ایک ہور مقام تے فرمایا اللہ ذوالجلال روزے دار دی دعا ضرور قبول فرمائے اللہ توفیق عطا فرمائے دعاواں کرن دی روزے دی حالت وچ فرمایا روزے دار دی دعا اللہ ذوالجلال ضرور قبول فرماندا ہے آؤ ذرا ہن او بد نصیب بندے دسیے کہ جنہ دی دعا اللہ نہیں قبول فرماندے میرے سونے نبی نے فرمایا ہے ایک بندہ بیت اللہ جاندا ہے دور دا سفر کر کے کٹے دے اندر لبڑیا تبڑیا ہویا وال کٹے نال اٹے ہوئے نے کپڑے بھرے ہوئے نے تے جا کے کہندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک تے اتو آواز آندی ہے لا لبیک اوے کوئی تیری حاضری قبول نہیں ایڈی دوروں گیا ہے
تے جا کے آندا لبیک حاضر ہاں یا اللہ میں حاضر ہاں. اللہ آندا لا لبیک کوئی حاضری قبول نہیں. اللہ وجہ فرمایا مطعموں کا حرام وملبسوں کا حرام ومشربوں کا حرام. اور تیرے پیٹ وچ جیڑا کھانا ہے وہ حرام دے پیسے آندا ہے. اور جیڑا پانی پی کے آیا ہے حرام دے پیسے آندا ہے. اوے حاجیا اوے عمرہ کرن والیا سوٹ بڑا سونا پایا ہی پر کی کراں خریدیا حرام دے پیسے والی. کھانا حرام پینا حرام لباس حرام. اللہ کہندا ہے ان اللہ سونے نبی نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا. اللہ تے پاک ہے قبول بھی پاک شے نو کردا ہے. اللہ آندا تیریاں چیزاں ہی ناپاک نے میں کیویں قبول کراں. تو جیڑا بندہ رزق حرام کھاندا ہے کماندا ہے اللہ او دی دعا نو قبول اور او اس لذت نال اس سرور نال اس وجدان نال اللہ دی عبادت نہیں کر سکتا جس عرفان اور وجدان نال حلال کھان والا اللہ دی عبادت کر. انہوں اللہ دی عبادت لذت ہی نہیں ہوندی. آج شکوا کرتے ہیں نا لوگ نماز دل لگتا ہی نہیں ادھر نو آن نو دل کرتا ہی نہیں. شیطان دا ہی بڑا غلبہ ہے. ہاں وہ اگوں بولن جوگا نہیں نا تا ہی سارا کچھ وہ سٹ دیں. اللہ آندا ہے وہ جو سٹنا جے سٹنا جے اپنے ال بھی تے ویکھو کھانا حلال جے پانی حلال جے لباس حلال دا جے. اللہ فرماندا جے حلال دا ہے آ جاؤ میں ویلکم کرنا دعاواں قبول کراں گا. تے جے حلال دا نہیں تے اللہ کہندا پھر اپنے تے بھی نظر ثانی کرو نا اپنے ال بھی ویکھو. فرمایا رزق حرام کھان پین کمان کھلان والے دی میں کدے دعا قبول کردا ہی نہیں. پھر میرے سونے نبی نے فرمایا ہے جس دعا دے اندر قطع رحمی قطع تعلقی تے گناہ دی دعا ہووے اللہ اس دعا نو بھی قبول فرماندے ہی نہیں. جس دعا وچ گناہ دی دعا ہے یا اللہ اج فلانا بندہ مینو لبے میں انہوں بڑی ہی گالاں کڈنی ہے یہ گناہ دی دعا ہے. اللہ اج مینو توفیق دئی میں فلانے دا بکرا چوری کرنا ہے تے عید تے قربانی کرنی. دعا اللہ کولوں کرن ڈیا ہے تے آندا کی ہے میں چوری کرنا. یہ گناہ دی دعا قطع رحمی قطع تعلقی دی دعا. یا اللہ فلانا کم ہو جائے میں فلانے بندے نال بولنا ہی نہیں. اللہ فلانا کم ہو جائے اللہ میں دینوں سدھی تند پانی نہیں. اللہ کہندا پھر میں تیری دعا قبول فرمانی نہیں. قطع رحمی بھی قطع تعلقی بھی جیڑا بندہ کرتا ہے اللہ ذوالجلال والاکرام او دی اس دعا نو جیدے اندر قطع رحمی اور قطع تعلقی شامل ہے اور گناہ شامل ہے اللہ ذوالجلال اس بندے دی دعا قبول فرماندے ہی نہیں. آؤ میں سونے پیغمبر دا ایک ہور فرمان سنا کے اپنی بات ختم کراں. میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی سونی تے سچی زبان وچوں نکلے ہوئے موتی میں تواڈیاں جھوڑیاں دی زینت بنانا چاہنا وا. میرے نبی سونے نے فرمایا ہے جیڑا بندہ دعا کردا ہے تے ہے غافل منہ دعا کردا ہے دھیان دعا وچ کوئی نہیں. اللہ ایسے غافل بندے دی بھی دعا قبول کردا ہی نہیں. غافل یعنی دھیان اللہ والے منہ اللہ کو مانگ رہا ہے پر دھیان ہور پاسے وے یقین ہی نہیں ایویں دعا پھسی پھسائی دعا کردا ہے چلو مانگ ہی لئیے ہورے قبول ہونی ہے کہ نہیں. اللہ آندا جا نہیں ہونی پھر کرا لے جی میں کرا سکنا. ایسا بندہ کہ جیدی دعا وچ غفلت شامل ہے بے دھیانی ہے بے توجہی ہے بے التفاتی ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ایسے بندے دی میں دعا قبول کردا ہی.
اللہ ذوالجلال والاکرام تو دعا ہے اللہ ساڑی ساریاں دیاں دعاواں اپنی بارگاہ وچ قبول فرمائے. جنہ خوش نصیباں دیاں دعاواں قبول ہوندیاں نے اللہ سانو انہاں لوکاں میں شامل فرما لوے، اور جنہ بد نصیباں دیاں دعاواں قبول نہیں ہوندیاں اللہ ایسے بھاگاں دے سڑے ہوئے گروہ تو اللہ ذوالجلال سانو ساریاں نو محفوظ فرمائے. قرآن و سنت نو سمجھ کے صحیح معنیٰ دے اندر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. آئندہ جمعہ انشاءاللہ موضوع بڑا اہم ہے. میں ساتھیاں درخواست کراں گا کہ وقت نال تشریف لے آیا کرو. اونٹ دی قربانی دا ثواب حاصل کرنا ہے تو پھر وہ ایویں ہی ملنا ہے کہ ٹائم نال آؤ گے. اگلے جمعے دا موضوع ہے اسلام اور آسانیاں، یعنی دین اسلام آسان کنا ہے. اللہ نے اس دین دے اندر ساڑھے واسطے کنیاں کو آسانیاں رکھیاں نے. اسلام اور آسانیاں انشاءاللہ الرحمن بشرط زندگی اور بفضل الہی بفضل تعالی انشاءاللہ آئندہ جمعہ اس عنوان تے پڑھایا جائے گا. اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.